وہ زمین کو چومنے عرش معلا بار بار آیا سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اندے غلاموں کون ہے شاہ سلیمان توسوی آپ دی زمین ہوئے سی ماشاءاللہ جی میں توہاں زمیندار بیٹھو سی تے نوکر پار ہرے وین تے جے جے ویلے نیندر آمنے نا لا پروئی بھی تھوڑی جی کرن تے لوگ آ کریں تے فصل دے وچوں مال چراونین تے آپ کو پتہ لگا فرمائنے وہ یار توہاں دیکھ بال ٹھیک طریقے دے نال نہ وے کرن دے آج توہاں پارہا نہ دیوے جو آج میں پارہا دے سا آج میں پارہا دے سا ہون سی جند جی وہ آپ پارہا بیٹھے دن تے ایک بندہ آئے تے ایتا تو آپ کو پتہ ہے اللہ دا قرآن آدھے والذین یبیتونا لربہم سجدا وقیاما اللہ سے فرمائے جڑے میڈین سن دے کہنے جڑے میڈین نا تیری میڈی تا آنکھ کہنی کھل دی نا بھاوے سیالے دی رات ہوئے فلم دے دی رات گزر ویندیے ڈرامہ دے دی رات گزر ویندیے تاش کھیت دی رات گزر ویندیے باقی کے جے سونے نصیب والے ہن سی جڑے اللہ رسول دے ذکر دے وچ راتی گزرے دے کہ جے شان والے لوگ ہن ہوئے کہ جے پاک لوگ ہن ہوئے جڑے اللہ رسول دی یاد دے وچ راتی گزرے دے ہن اور سے قبلہ اللہ والا جاگدا بیٹھے تے مال چراون والے این آ کریں تے فصل دے وچ مال چھوڑیے نے تے ساڈ ماری آپ فرمانے وہ کیڑے ہوئے تے ایک دسے ہوا کسی احمد سی احمد سی احمد مال چرنا ودا میرا نام ہے احمد تے تو آپ کو پتہ ہے سی احمد میرے پاک محمد دنائے احمد میرے پاک محمد دنائے حضور سے فرمائے اتھا زمین دے اتے میرا نام محمد ہے تے اتے میرا نام احمد ہے ہاں سی حضرت شاہ سلیمان توسوی سے پوچھے فرمائنے وہ کون ہے وہ کسی احمد تے والا حضور دا نا یاد ہے فرمائنے اچھا یار احمد ہے والا چرا کھڑا ہے فصلی تیرا سہیں تیلے کائنات تیری والا تا مالک تھی ہونا مدینے آلے دے نوکرو یاد رکھو میں تمہاری خدمت دے وچ عرض پیا کرنا کہ لیلہ مجنون دا نا سنی کھڑے ہوئے مجنون بیٹھا ہوئے جلال الدین رومی رحمت اللہ تعالیٰ علیہ سے لکھے فرمائنے ریت دے ٹبے تے بہ کریں تے لیلہ دا نا لکھے بیٹھا سی تھارتے بولو سبحان اللہ لیلہ دا نا لکھے بیٹھا تے ایک جانان اللہ بندہ جو ٹپیا نہ سی تے پوچھو آکے اس ہاں وہ کیا کرنا بیٹھی آکے سی لیلہ دا نا لکھے نا آکے ہاں وہ جے ویلے لیلہ دا نا لکھ دی تے کو کیا مل دے تے کو کیا فائدہ تھی دے ہوا کسی جے ویلے لیلہ دا نا لکھ دا نا میرے دل کو سکون مل دے میرے بے چین دل کو قرار مل دے میرے دل کو سکون مل دے مدینے آلے دے نوکرو اتھا جلال الدین رومی رحمت اللہ تعالیٰ علیہ سی کلام رکھ دیتی ہے تے پاک محمد دے ذکر دے وچ جھومن پہ حضور دے عشق دے وچ حضور کو یاد کر کریں تے جھومے وجد دے وچ جے جے ویلے فارغ تھے ولا اعلان کی دستے آکھے وہ کائنات والو تو آپ کو کچھ سمجھ آئی ہوئے یا نہ آئی ہوئے رومی کو سمجھ آ گئی ہے میں کو سمجھ آ گئی ہے پوچھونے سوڑا تو آپ کو کیا سمجھ آئی ہے فرمائنے ایہو کچھ سمجھ دے وچ آئے جے اگر لیلہ دا نا گھنی جے تا مجنو دے دل کو سکون مل دے وہ محمد دا ذکر کری جے تا امتی دے دل کو سکون سبحان اللہ پاک نبی دی تعریف کری جے تا امتی دے دل کو سکون مل دے سکون جے کو ملیا ہوئے حضور دے ذکر تا بولے سبحان اللہ ایسے کہیں آکیا جو چنگیاں دی ہر چنگئی کو چولن ثواب ہے واہ واہ ایویں علیہ سو تو بلا میں چھوڑ دینا ہی کوئی بھی گال کرے دوسرے چند جی وہ جیویں میں علینا دے تو ہاں کچھا سمدھیے سی سبحان اللہ ایویں تو ہاں علینا دے تو میں کچھا سمدھیے ایسی اور تو ہاں سیانے وے بختیاں لے آدھے وے اسا کلیاں چاس چاہوں تو مولوی صاحب بے چسا ٹور ونیا نانا حضور دے نوکر سے تو بلا رال ملتے چاس چاہوں ہاں آدھے چنگیاں دی ہر چنگئی کو چولن ثوابے جیویں کہ روزہ رکھن تے کھولن ثواب چنگیاں دی ہر چنگئی کو چولن ثوابے جیویں کہ روزہ رکھن تے کھولن ثوابے اویں تا چوب چنگی ہے میں بھی منیندہ پر محمد دے ذکر چ بولن ثواب سرکار
سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو یاد رکھو جند جیو او میرا پاک نبی او شان والا نبی اللہ رب العزت قرآن ارشاد فرمائے ادے قال عیسی ابن مریم اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا حضرت عیسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ رب العزت حال حوال دیتے قرآن جہاں قرآن سنتے ایمان تازہ تھیا ہوئے تا علاوے سے اللہ تعالیٰ حال حوال دیتے ادھے عیسیٰ علیہ السلام عیسیٰ بن مریم میں کنو دعا منگیو سی ہاں میں کہ میرا مولا ایتا آگ سکتا ہمیں جو عیسیٰ روح اللہ میں کنو دعا عیسیٰ کلمت اللہ میں کنو دعا منگیے این کیوں آکھی کہ عیسیٰ بن مریم دے پتر میں کنو دعا منگیے مادہ ذکر کیوں کی تھی تا آواز قدرت تمدیہ و دنیا والوں میں چاہتا ہم کہ قیامت تک جیڑا بھی قرآن کھولے تا ہوں کو پتہ لگے کہ مریم دا ذکر عبادت مریم دا ذکر اللہ دی عبادت ہے تا میں آکھے دا وہ مسئلہ حل تھی گے عیسیٰ روح اللہ اے میرے پاک نبی دا مقتدی ہے میرے پاک نبی امام بڑین ہی پچھو کھڑتے نماز پڑھئے وہ جے جے ویلے مقتدی دی ماں دا ذکر اللہ دی عبادت ہے تا محمد دی ماں دا ذکر کتنا اللہ دی عبادت سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان اولیاء جشن عید میلاد النبی سرکار کی آمد سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں سنو عیسیٰ علیہ السلام دے امتی ہے کون عیسیٰ علیہ السلام ایک دیاڑے تقریر بیٹھے کرندن تے تقریر 4 سالی لگی سی جویں حیا شرم والے مردم دے ہن ایویں حیا شرم والیاں بیبیاں بھی ہم دے ہن ذکر سنان واسطے حضرت عیسیٰ علیہ السلام بیٹھے سی تقریر بیٹھے کرندن تے ارشاد فرمائنے یار او نبی آون والے مبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد میرے بعد ایک نبی آونے جندنا احمد ہو سے فرمائنے میں ہوں دا اعلان کرن آیا سٹیج سیکٹری بڑھتے آیا ہوں دی بشارت ریون واسطے آیا فرمائنے دیکھ سون گھنو او نبی اس میں ہوں دا نا دسیندہ پیا احمد ہو سے ہوں دا نا احمد ہو سے مدینے آلے دن اکرو ایک اممہ ایک بی بی اٹھی بڑھڑی عورت اٹھی اون سوال کیتا وہ آکھے کیا تو او نبی کہنوی آکھے کہنا میں تا ہوں دیا بشارتہ دے وانا میں تا او کہنوی اجا او آونے مدینے آلے دن اکرو اتھے ہی کھڑ کر رہی تھے اممہ بولیے آکھے عیسیٰ علیہ السلام کہ جی شانے آلی ہو سے او پاک بی بی مریم جہندہ کھیر تو پیتا ہو کتنی مقام و مرتبے والی ہو سے او بی بی جہندی جھولی دے وے تو کھیڑ دا ہو سے حضرت عیسیٰ علیہ السلام فرمایا اممہ ٹھیک ہے تو ہی سچ کہنی باقی کچھ میں ہی علامت چاہنا کچھ میں بھی دسن چاہنا آکھے اسلا سے تو کیا کہنی فرمانے اممہ تے ٹھیک آکھے باقی میں کرو پوچھیں تو میں یہ کچھ دسن چاہنا جو وڈے شان علی ہو سے او پاک بی بی آمنہ جہندہ کھیر مٹھا محمد بھی سے آج جہندی جھولی دے وچ میرا سچا نبی کھیڑ سے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت سیدنا عیسیٰ علیہ السلام امت ہی بیٹھئے اکھیوں نے سونا اسارے واسطے دعا مانگ اللہ سی پکے پکے کھانے ایسا کڑے ہوئے ہم محنت سانا سے کریں دے اے وقت اٹے رسوں بھاجا پکوں بھا بالو آکھنے اے محنت سانی کریں دے اگر وہ رب منواون چاہندی نا وہ کو آکھ پکی پکی روٹی بھاجی نصیب کرے بولا اللہ دے قرآن حال حوال دیتے اللہ سی نبی دا آکھیا منیا ہولے ہولے اکھے جو سبحان
سبحان اللہ صحیح کوئی گال نہیں تو آت بھاوے کاوڑے بیٹھے ہو سو آدھے ہو سو مطلب بے دفعہ مولوی والا آوے میں پکی گالے ہاتھ بدھی بیٹھا صحیح بے دیاڑے تو آدھے علاقے دے وچ کہنا ہو صبح کی ہون تب برداشت کرو ہاں جند جی وہ حضور دی شادی دے وچ آئے بیٹھے ویتے شادی دا اصول ہوندے سونا جائے کو کانڈا نہ ہوئے ہوندے منہ تے 12 بجے بیٹھے ہوندے صحیح ہاں تو آکو تک کانڈ ہے وہ آمنہ دلال تو آکو سجے آمنہ دلال ارشاد فرمائے نے پہلے تو آکو میں یاد کرنا دے پیچھے تو ہمیں کو یاد کرنا دے یہ آپ پہ کہن ہوئے بیٹھے حضور تو آکو سجے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں قرآن دسے قرآن دے ربنا انزل علینا مائدتا من السماء کہ اللہ رب العزت دی بارگاہ دے وچ عیسیٰ علیہ السلام دعا کیتی تے اللہ سی روٹی بھاجی اتھاؤں نازل کیتی اتھا میں ایک جملہ دیونے تو علیہ سیندہ دیسانا دا میں اگی تے دیونے ایسی جیت جی وہ لاکھ تھی وہ یاد رکھو حضرت عیسیٰ علیہ السلام دعا منگیے اللہ رب العزت آسمان کنو کھانا نازل کیتے وہ مقتدی دعا منگے تا اللہ سی آسمان کنو پکے پکے کھانے نازل کر دے ہوئے تے امام دعا منگے جو رب حبلی امت ہاں سونا روٹی بھاجی دے سکتے ہوئے امت دی بخشش نہیں دے سکتے ہاں اندے خزانہ دے وچ کمی ہے مدینے آلے دے نوکرو یاد رکھو جیڑے دیہاڑے آسمان کنو روٹی بھاجی لتھینا ہی سہیں واسطے ولا ہنے دیاڑے قرآن کہندے تکون لنا عیدن عیدہ منیں دے ہن ہاسی ہوں دیاڑے عید منیں دے ہن ہاسی قبلات اے عید کریں دے رہ گئن کہیں کو کوئی تکلیف نہیں تھی اساں کیسے وہ جیڑے دیاڑے عیسائیں کو آسمان کنو پکے پکے کھانے ملن تے عیدہ کریں تے جائز ہے یہ اگر پاک محمد دی آمد دے وچ سنی عید میلاد النبی